حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ تو روایت نا فرماتے نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے خدمت دے اندر ایک بندہ حاضر ہویا کہ حاضر ہو کے کیوں دا اللہ دے نبی مینو ایک مسئلہ تا دسونا فرمایا پوچھنا کی جانا ہے نا آگتا کہ اللہ دے نبی جنت تو محروم لوگ پاؤنے نا جیڑے جنت دے اندر داخل نہیں ہونگے اللہ انہوں جنت تو محروم رکھے گا نا نبی یہ کہنا صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں او میرے صحابی اللہ یدخل الجنہ اللہ انہوں جنت داخل نہیں کرے گا نا ایک صحابی عرض کرتا اللہ دے نبی کیڑے لوگ نے نا فرمایا پہلا بندہ تینوں میں دسن لگائے نا احسان کیتا احسان کر کے انہوں جتلان دائے نا احسان کرن والا احسان کر کے جتلان والا لا یدخل الجنہ جنت نہیں ہوتا کھلونا نمبر 2 جڑا بندہ نبی کائنات فرماتے نے وڈیاں دا احترام نہیں کرنے والا وڈیاں نال بے ادبی نال پیش آن والا اپنے ماں باپ دی بے ادبی گستاخی کرنے والا لا يدخل الجنہ لا انو جنت نہیں دے گا نا نبی کائنات فرماتے نے وہ تیسرا بندہ ہوئے نا جڑا شراب پیندا رہندا ہے نشے دے اندر دودھ رہندا ہے نا اللہ دے نبی فرماتے ہو شرابی بندہ وے جنت دے اندر نہیں ہو داخل ہوئے گا نا نبی کائنات فرماتے لا يدخل الجنہ او بندہ جنت دے اندر داخل نہیں ہوئے گا وڈیاں دا بے ادب تے احسان کر کے احسان جتلان والا اور شراب پی کے گالیاں گالی گلوچ کرنے والا لا يدخل الجنہ